السلام علیکم، کی حال اے سجنو تے مترو تے بیلیو؟ میں آں سرمد بھٹی تے تسی ویکھ رہے او سرمد بھٹی آفیشل۔ اچھا سجنو، مترو تے بیلیو، میرے نال بیٹھے نیں حمزہ مدین بھائی صاحب، جیہڑے سکول دے پرنسپل نیں تے المدینہ سکول اے، ٹھیک اے۔ تے بھائی ہوری نے گریجویٹ کیتی اے تے ماشاءاللہ بڑا پیارا کم کردے پئے نیں۔ لوکاں نوں نال، لوکاں دے بچیاں نوں نال دینی تعلیم دے رہے نیں۔ نال ماشاءاللہ اتے سکول بنایا اے۔ پہلے تھلے دینی تعلیم دیندے نیں، ایہناں دے وڈے بھائی صاحب نیں، پچھوں اوہناں دی ایہناں سپورٹ ملدی پئی انشاءاللہ۔ تے پچھے وڈے بھائی نیں، اوہ انشاءاللہ چھوٹے بچے نیں، اوہناں کول تقریباً 100 دے برابر، جی۔ 100 کو دے نا، تقریباً 100 کو بچہ ہے وے، جیہڑا اوہناں کول نا قرآن پاک حفظ کردے پئے، ٹھیک اے۔ تے اس توں بعد فیر ایہہ اتلی منزل تے بھائی ہوراں سکول کھولیا، ٹھیک اے۔ تے بھائی ہوراں کول پچھنے آں سکول دے بارے چ، کیویں کر کے چلا رہے نیں سکول، یا کی کی سر تے مطلب اپنے تے ذمہ داریاں نیں، تاکہ اگلے بچے نوں پراپر طریقے نال پڑھا سکن، سمجھا سکن۔ اچھا بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے بھائی تہاڈا؟ شکر اللہ دا۔ اچھا بھائی، ذرا سکول دے بارے دسیا جے، سکول کنی دیر ہو گئی تہانوں چلاندے نوں؟ سانوں سال کو ہو گیا تقریباً سکول سٹارٹ کیتے نوں۔ صحیح اے۔ تے کنے کو بچے ہو گئے جی؟ بچے تقریباً ہے 30، 40 آئے نیں۔ ہن اوہناں دا رزلٹ اے ہفتے والے دن۔ بچیاں دے رزلٹ سیریمنی اے، تہانوں وی دعوت اے، تشریف لے آیو۔ صحیح ہو گیا۔ تے نالے کنی دیر سکول نوں، سال کو ہو گیا؟ جی، بالکل سال ہو گیا۔ صحیح ہو گیا۔ تے کنویں کلاس دے نیں، مطلب کنے تک سکول؟ ساڈے کول پلے گروپ توں لے کے تے 5 تک بچے ہیگے نیں۔ پری 9 دے تن چار ہیگے نیں بچے، ٹھیک اے۔ صحیح۔ انج نارمل چلدے جا رہے نیں، جیویں بچے آندے نیں 5 دے، 6 دے، 7 دے، اوس حساب نال بٹھا لئی دا۔ صحیح اے، مطلب آہستہ آہستہ ودھدے پئے نیں۔ ہاں جی، آہستہ آہستہ ودھ رہے نیں۔ اللہ پاک انشاءاللہ کامیابیاں وی دے گا۔ تے نال اصل گل ایہہ وے، ایہناں بھائی دی سپورٹ بڑی اے تھلے۔ ٹھیک اے، تھلے بھائی دی سپورٹ اے، کیونکہ اوہناں کول قرآن پاک حفظ کرن آؤندے نیں لوکی، تے بڑی بڑی دوروں شاید آؤندے نیں، تاکہ میرے خیال نال اہل حدیث نیں، اہل حدیث نیں، اہل حدیث نیں؟ اہل سنی۔ اچھا، اہل سنت نیں بھائی ہوری۔ تے تہانوں پتہ اے لوکی اہل سنت نوں زیادہ پسند کردے نیں۔ تے نالے قرآن پاک تے اک ای اے، چلو اہل حدیث دا ہووے یا اہل سنت دا ہووے۔ جی، بالکل۔ قرآن پاک تے اک ای اے، اوہ وی کیہڑے سینے دے وچ اوہناں جمع کرنا اے، سینے دے وچ یاد کرنا اے، ٹھیک اے۔ کیونکہ اوہناں دی سپورٹ بڑی اے بھائی ہوراں نوں۔ تے بھائی ہوری وی سکول کھولیا اے، انشاءاللہ میں سکول دا تہاڈے نال شیئر وی کراں گا ایہدے نال، تاکہ جیہڑا بھائی ہوراں بورڈ اے نا، بھائی ہوراں دا کارڈ وغیرہ، اوہ وی انشاءاللہ میں شیئر کراں گا۔ تے نال کوئی بھائی ہوراں the address وغیرہ کیہڑا ہویا سکول دا، اوہ وی انشاءاللہ تہاڈے نال شیئر کراں گے۔ تے اچھا بھائی، کی ٹائمنگ اے تہاڈے سکول دی؟ سکول صبح 8 وجے شروع ہو جاندی اے، 8 وجے توں لے کے 12، 1 وجے تک یعنی کہ بچیاں نوں پڑھائی دا اے۔ اس توں بعد 2 وجے توں بعد بچے فیر آ جاندے نیں قرآن مجید دی تعلیم حاصل کرن واسطے۔ مطلب اکیڈمی وی پڑھاندے نیں؟ یعنی اکیڈمی وی پڑھائی۔ صحیح اے۔ تے اوہ کیہڑے فرسٹ ٹائم آندے نیں، اوہی سیکنڈ ٹائم وی آندے نیں؟ جی، اوہ پر چار پنج ہیگے نیں بچے، اوہ جیہڑے باہروں وی آندے نیں، اوہ پڑھدے نیں۔ صحیح اے۔ تے 9ویں 10ویں شروع کیتی کہ نہیں تسی؟ 9، 10 سٹارٹ کیتی، تہانوں دسیا، پری 9 دے ساڈے کول نا دو بچے ہیگے نیں۔ صحیح، آہستہ آہستہ انشاءاللہ آ آہستہ آہستہ انشاءاللہ۔ تے نالے اک بڑا ای ساڈے پیارے دوست نیں سلمان بھائی۔ سلمان بھائی کیہڑے نیں، بھائی ہوراں دے نال، حمزہ مدین ہوراں دے بھائی دے نال ہوندے نیں۔ نالے اوہناں وی اک اکیڈمی پائی اے، ماشاءاللہ صبح بھائی نال ہوندے نیں، سیکنڈ ٹائم اوہناں دی اکیڈمی اے۔ بھائی ہوراں دی کی اکیڈمی دا ناں؟ الامن اکیڈمی۔ ہاں جی۔ تے انشاءاللہ اوہ وی بھائی ہوراں دی تہاڈی ملاقات کراواں گے، اوہ بھائی ہوراں دے نال وی بہت جلد انشاءاللہ تہاڈے نال ملاقات کراواں گے۔ تے تسی دعا کرنی اے تاکہ ساڈے بھائی ہوراں دا سکول چل جائے، ٹھیک اے۔ تے بس اختتام کرنے آں۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔